بسم اللہ الرحمن الرحیم۔ لہندے تے چڑھدے پنجاب دیو سجنو تے مترو، میں ہاں اصغر پنوار تے تسی ویکھ رہے ہو لہندا پنجاب ولاگ۔ اج اک قرآن پاک ساڈے ایتھے جتھے تیسری پنجابی کانفرنس ہو رہی ہے لاہور دے وچ، پلاک دے وچ، اوتھے سانوں نظر آیا اور بہت ہی خوبصورت خطاطی کیتی ہوئی ہے اس قرآن پاک دی اور ہتھ نال کیتی ہوئی ہے۔ تے جیہڑے خطاط نیں یا جنہاں نے لکھیا ہے، اوہ باجی ساڈی بھین ساڈے کول ہے اس وقت، اسی اوہناں نال وی گل بات کراں گے۔ تسی ایہہ قیمتی نسخے وی ویکھو قرآن پاک دے۔ باجی السلام علیکم۔ وعلیکم السلام۔ باجی ناں دسو گے؟ میرا نام شائستہ ہے۔ ماشاءاللہ، ایہہ تسی لکھیا جی؟ جی، میں لکھیا۔ کنے عرصے توں ایہہ کاوش چلدی پئی ہے؟ ایہہ ماشاءاللہ ہن 4-5 سال ہو گئے نیں تے لیکن پہلے اینا تجربہ نہیں سی میں لکھن دا۔ اچھا جی۔ لیکن ہن ماشاءاللہ اک مہینے چ اک سپارہ میں مکمل کر مکمل کر لیندے ہو؟ جی، کر لیندی۔ تے ماشاءاللہ ایہہ کنے نسخے تیار ہو چکے نیں؟ ایہہ ماشاءاللہ میرے 15 سپارے مکمل ہو گئے تے 16ویں سپارے دا چار پیج رہ گئے نیں۔ چار پیج رہ گئے نیں، یعنی کہ دو تن رکوع رہ گئے نیں۔ جی، بالکل۔ چلو ماشاءاللہ، ایہہ تے بہت تسی اپنی آخری منزل جیہڑی ہے نا جی، اوہ آسان کر لئی جی۔ الحمدللہ۔ بہت زبردست کم کیتا تسی، اللہ تعالیٰ تہانوں جزائے خیر عطا فرمائے۔ آمین۔ بہت ہی خوبصورت ہے۔ ایہہ دھاگے دا کم کیتا ہے سارا اور بہت ہی خوبصورت لگدا پیا۔ ماشاءاللہ، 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 سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ایہہ ہالے ہو رہیا کم اس تے۔ 16واں سپارہ، سورۃ طٰہٰ۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ ایہہ کنا خوبصورت کلر ہے، سرخ رنگ۔ اور سارا ہی دھاگے نال کیتا ماشاءاللہ۔ ایتھے میرون کلر آ گیا ہے، پنک کلر آ گیا ہے، ایدھر کالا رنگ آ گیا ہے، ایدھر آسمانی، بلیو، سبز۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت خوبصورت ہے جی، بہت ہی خوبصورت ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میری بھین دا اک یوٹیوب چینل وی ہے، تسی اوہناں کول سنو۔ ٹک ٹاک I D وی ہے، اوہناں نوں فالو وی کرنا ہے اور سبسکرائب وی کرنا ہے۔ باجی آپ دسن گے۔ ہاں، اسلامک آرٹ 001، ٹک ٹاک، فیس بک، یوٹیوب تے سارے ایہنوں فالو وی کرو، ایہنوں شیئر وی کرو۔ ایہہ صدقہ جاریہ ہے، ایہدے وچ ایہہ نہیں کہ میں اپنے واسطے انکم بنا رہی ہاں، میں غریب غربا واسطے ایہہ کم کر رہی ہاں۔ تے الحمدللہ ایہہ قرآن پاک میں مسجد نبوی چ لے کے جانا ہے تے اوتھے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نوں گفٹ پیش کرنا ہے۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ بھلا وی ہو جائے۔ ایہدے چ میرا بھرپور تسی بھیناں بھراواں ملنا ہے تے تاں میرا ایہہ کم اگے جائے گا۔ سپورٹ، قطرہ قطرہ مل کے دریا بندا ہے، تے تسی میرے نال جڑ جاؤ تے اس چیز نوں اگے لے کے جائیے۔ تے میریاں بھیناں بھرا جیہڑے لکھ رہے نیں، اللہ پاک اوہناں نوں وی اجر دے تے مزید میریاں بھیناں بھرا سارے بچے اس سائیڈ تے آن۔ تے ایہہ میرا چھوٹا جیہا بچہ ہے، ایہہ وی لکھدا وے، ایہہ وی ماشاءاللہ بہت ہی ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ وی بہت اچھا لکھ سکدا ہے تے جی بالکل مترو، میں درخواست کراں گا سارے ویکھن والے واسطے، جنے میرے سبسکرائبر نیں، فالوور نیں، ساریاں اگے ریکویسٹ کراں گا کہ میری بھین the channel subscribe کرو، ٹک ٹاک I D وی تہانوں دسی ہے، اس نوں فالو کرو۔ اور ایہہ اوہ کم ہے جیہڑا ساڈی آخرت وی بنا جاندا، دنیا وی بنا جاندا ہے۔ اور اوہناں دا جیہڑا مشن ہے، اوہ بہت ہی گریٹ ہے، بہت ہی وڈا عظیم مشن ہے کہ اسی ایہدا معاوضہ جیہڑا ہے، ایہہ غریب بچیاں تے، جیہڑے مفلوک الحال لوک نیں، اوہناں تے خرچہ کرنا ہے۔ بہت زبردست مشن ہے۔ تسی اس دے وچ باجی دے دستے بازو بنو اور اوہناں دے چینل نوں سبسکرائب کرو۔ ساڈا تعاون ایہی ہو سکدا ہے، اسی چینل نوں سبسکرائب کر کے شیئر کردے جاواں گے، جنا شیئر کردے جاواں گے ساڈی بھین نوں فائدہ ہوندا جائے گا اور ایہہ جیہڑی اللہ پاک دی کلام ہے، ایہہ پوری دنیا دے وچ پھیل جاوے گی۔ اور باجی بتا رہے نیں، دس رہے نیں سانوں کہ اسی مسجد نبوی لے کے جانا ہے، اوتھے اگے ہی ایہو جیہے قلمی نسخے بہت زیادہ پئے نیں تے ماشاءاللہ اوہناں دا حصہ بن جان گے اک نہ اک دن۔ اللہ تعالیٰ ایہناں نوں کامیاب کرے، اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے۔ بہت شکریہ باجی۔ ماشاءاللہ۔ میں لاہور آیا سی۔ اچھا باجی، آپ اس میں مجھے بتا دیں کیا ہے آپ کے پاس؟ اللہ۔